بندہ وقت نوں قطعاً بھلیوے نہیں، بھاویں جتنا ہی ہووے سخت اے۔ کیوں جے پاک نبی فرمایا اے، اللہ پاک دی ذات ہی وقت اے۔ تے اس ذات تے شکوہ جڑدا ہی نہیں، ہووے غربت بھاویں بخت اے۔ او خود مختار اے، کھوہ چوں کڈھ کے نایاب بہائے چا تخت اے۔ واہ، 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 کیا بات ہے، واہ جی واہ، واہ جی واہ جی۔ سارے کرم ہن پنجاں بحراں دے، کدی پڑ دی ہار جوائی نہیں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اساں مانی غازی پاک دے ہیں، تائیں لیک وفا نوں لائی نہیں۔ واہ، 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 واہ۔ تے زر مال پوجا زندگانی وی، جی، کدی بیلیاں توں صرفائی نہیں۔ کسے حال اچ وی نایاب اساں کسے لگدے نال ونجائی نہیں۔ واہ، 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 واہ۔ میری ذات تے انگل اٹھاؤن توں اگدو ایہہ سوچنا ہائے ہک وار اے۔ واہ جی واہ۔ تساں آپ وفا دے قائل تاں ہو کتنے با کردار اے۔ جی واہ۔ تے نایاب تہاڈی گاہنیاں نوں ہوندی اکھ جے پرکھن ہار اے۔ مڑ مردیاں تائیں تساں کرنا ہا میتھے انھے واہ اعتبار۔ واہ، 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 واہ۔